نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر اسم ربک وتبتل علیہ تبتیلا صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ عمل کرن دی توفیق عطا فرمائے، قرآن اسلام نو غلبہ عطا فرمائے، پیغام قرآن و سنت نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن دی توفیق عطا فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا پہلا کرن والا بندہ بنائے، دوام قلبی ذکر حضور دا کمال عطا فرمائے، امن محبت اتحاد اور نظام مصطفیٰ دے پیغام نو عام کرن دی توفیق عطا فرمائے، نفس شیطان دنیا اور ان دے پجاریاں دے شر تو بچائیں، غزوہ ہند واسطے سب کچھ قربان کرن اور عملوں دے شریک ہون دی توفیق عطا فرمائیں، شیطانی نفسانی افلاطونی نصاباں جو قلباً نکل کے قلباً قرآن و سنت تے وہ دی روح دے مطابق ظاہراً باطناً اپنے واسطے اپنے سامنے عمل کرنے والا بندہ بنائے، اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے، مسلم امت واحدہ وحدت انسانیت اور اسلامی اقوام متحدہ سے کم کرنے دی توفیق عطا فرمائے، ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے، ساڑے دلاں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے، قلباً تابد اپنی سونی پاک ذات ماسو اللہ جو نکل کے ڈبا رہنے والا بندہ بنائے، قابل صد احترام موضوع سامنے آج دے درس تصوف دا موضوع ذکر الہی قرآن کریم دی سورہ مزمل دی 8ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہویا، اندے رب سنے فرمایا کہ اپنے رب دے نام دا ذکر کرو اور ساری خلق تو کٹ کے ان دی طرف ہی متوجہ ہو جاؤ۔ اللہ سونے نے ظاہری باطنی انفرادی اجتماعی دینی دنیاوی کامیابیاں دا نسخہ کیمیا اس آیا پاک دے اندر دسیا کہ قرآن و سنت دی روح دے مطابق عمل کرن تو بعد قلباً ماسو اللہ چوں ہمیشہ لئی نکل جائے، یعنی دل دے اندر انسان دی ماسو اللہ دی کوئی رغبت طلب تعلق کسی طرح دا نہ رہے، محبت نہ رہے کسی بھی طرح دا، کیونکہ یہ راہ مولا جو رکاوٹ ہے، کائنات دی ہر چیز سچے نبیاں ولیاں تو علاوہ انہیں تعلیمات تو علاوہ ہر شے حجاب ہے، اور سب تو بڑا حجاب نفس امارہ ہے جڑا بہت بڑا شیطان فرعون نمرود ہے انسان دے اندر، اور یزید ہے ہر ویلے پونکدا رہندا خواہشات عمل کراؤن واسطے، یہ علاج یہی ہے خواہشات دی مخالفت کرو، کدے بھی کسی خواہش تے عمل نہ کرو، اپنا ہر عمل قرآن و سنت کے مطابق کرو۔ رب نے فرمایا کہ قلباً ماسو اللہ جو نکلو، ماسو اللہ جو ادھا نکل جاؤ کہ کوشش بھی کرو کہ ماسو اللہ دا خیال نہ آئے، فنا و نیستی اور جمعیت دا کمال حاصل ہو جائے، اس تو بعد قلباً ماسو اللہ جو نکل کے قلباً تابد سونے مولا جو ڈب جاؤ، غرق ہو جاؤ، فنا فی توحید ہو جاؤ، غرق فی توحید ہو جاؤ، تو پھر اللہ سونے دے نام دا ذکر کرو، رب سونے فرمایا کہ رب دے نام دا ذکر کرو، رب وہ جڑا انسان نو پیدا کرے
ਉਹਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰੇ, ਉਹਦੀ तमाम तबाही ज़ारी बात की ज़रूरियात पूरी करे, फिर नुक्ता कमाल तक पहुँचा दे। यानी रूहानी कमालात भी, कमालात तो तसर्रुफात भी बख्शे और कचहरी मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम च रसाई भी अता करे और अपनी बारगाह अपनी हजूरी विच हाज़री दा शरफ भी बख्शे और अपनी दीद दी नेमत भी नवाजे। ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਰੱਬ। ਤੇ ਫਿਰ ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਨਾਮ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ। ਤੇ ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਇਸਮੇ ਦਾ ਆਜ਼ਮ ਅੱਲਾਹ ਨੂੰ ਹਰ ਕਲਮਾ ਤਾਇਬ ਦੇ ਜ਼ਿਕਰ ਨੂੰ ਇਖਤਿਆਰ ਕੀਤਾ। दीगर इसमा भी अपनी अपनी जगह नफ़ा बख्श है, लेकिन सब तो ज़्यादा नफ़ा बख्श इसमें ज़ात अल्लाह का जिक्र है, कलमा ताय्यब का जिक्र है। कलमा ताय्यब का जिक्र ही है जो इंसान दे अंदर कुव्वत परवाज़ पैदा करता है, मासवा अल्लाह दी लैशां अंदरों कढ़दा है, हर जुल्माती लहर नूं जलाउंदा है और अल्लाह दी बारगाह तक पहुंचाउंदा है। इसमें आज़म अल्लाह का जिक्र इंसान दे मुहब्बत इजाफा करदा। वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह। अल्लाह सुना फरमांदा कुरान की मुसलमान वो ने अल्लाह सुना जुनूनी इश्क करदे ने और इस इश्क विच इजाफा करदा है। तो फिर इंसान नूं फकरे मुहम्मदी दी दौलत नसीब हुंदी है सल्लल्लाहु अलैहि वसल्लम। जब इंसान दे अंदर नूर इश्क इलाही, नूर इरफान इलाही, नूर कुर्ब इलाही, नूर अमल कुरान व सुन्नत, नूर खिदमत खालिक, नूर ईमान, नूर तौहीद दी निस्बत दे हर हर लहर च ज़ार बातन च रचदा बसदा। फिर दी रूह दे अंदर कुव्वत परवाज़ पैदा हुंदी। दी रूह इहदे लताइफ बातन च सैरो परवाज़ करदे आ। रूह इस खाकी अंसरी वजूद च निकल के बातन च परवाज़ करदे आ, अल्लाह दी बारगाह तक रसाई हासिल करदी है। डॉक्टर अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह ताई फरमाया सी अजब नहीं कि खुदा तक तेरी रसाई हो, तेरी निगाह से पोशीदा है आदमी का मुकाम। कुरान करीम की रब ने फरमाया अला रब्बिका मुंतहाहा, है इंसान तेरी मंजिल तेरा रब है। तो अंदर साफ होएगा, दिल का आईना साफ होएगा, क्योंकि दिल अल्लाह सुन भी जलवा गाया। बकौल शायर के दिल के आईने में है जलवा यार, जब जरा गर्दन झुकाई देख लिया। ना मस्जिद विच ना मंदिर विच लब रब नूं अपने अंदर विच। ते हजूर बाबुल्ले शाह रहमतुल्लाह अलैह फरमाते रब असां तो वख नहीं पर देखण वाली अख ने। हजूर ख्वाजा गुलाम फरीद कोठ मिठन वाले फरमाउंदे ने कि यार तां तेरे अंदर वसदा तैनूं एवें पैण भुलेखे। गुलाम फरीदा बूए यार दे मरीए सोना देखे या ना देखे। हजूर बाबा बुल्ले शाह फरमांदे ढूंढदी फिरां मैं जंगल वेले पर रांझण यार बुकल विच खेले। तो कुरान करीम जी रब ने फरमाया कि मैं तेरी शाह रंग तो भी नेड़े आ, तो जिधर रुख करे उधर अल्लाह का रुख है। तुसीं क्यों गौर नहीं करदे? मैं तुहाडे नफ्सां च दीदे मौला दी नेमत जिहड़ी है दवाम कलबी जिक्र हुजूर नाल ही मिलनी है। दवाम कलबी जिक्र हुजूर नाल ही नफ्स मुर्दा हुंदा, दिल जिंदा हुंदा, रूह च कुव्वत परवाज़ पैदा हुंदी है। ते जिहड़े जिक्र कलबी दे मुनकर है ये लोग वो ने जिहड़े दरअसल कुरान सुन्नत दी रूह नूं समझे ही नहीं, तसव्वुफ दी रूह नूं समझे ही नहीं। और हैरानगी दी गल ये है कि पीरियां मुरीदियां भी करदे आ, लेकिन जिक्र कलबी दे मुनकर ने ज़ारी मसले मसाइल के चक्कर च फसे रहते हैं। हालांकि ज़ारी मसाइल जरूरी है, लेकिन जिक्र कलबी तो बगैर कोई कमाल हासिल नहीं होता। ज़ारी अमाल ना इंसानी नफ्स नहीं मरता, दिल जिंदा नहीं होता जब तक दवाम कलबी जिक्र हुजूर ना किया जाए अपने पीर मुर्शिद को हासिल करके। इस वास्ते सानू चाहिए कि सही अकीदा जारी बात नहीं है, अलूम नबूवत दे वारिस सच्चे जिंदा दिल मुर्दा नफ्स बुत शिकन मुत्तकी
صاحب اخلاص و رضا، صبر، شکر، توکل قناعت دے پیکر، سچے اللہ والے جڑے ہر ویلے مردہ بن کے اللہ دے حضور حاضر رہندے نے، سر تو پیراں تک مرضی مولا بن چکے نے، ارادہ الہی بن چکے نے، پھر الہی بن چکے نے، تقدیر مولا بن چکے نے۔ انہاں علماء و مشائخ دی خدمت حاضر ہوئی ہے اور انہاں کو توحیدی نکاسی فیض حاصل کریے۔ انہاں دی چونکہ انہاں نوں صحبت مولا حاصل ہے تے انہاں دی صحبت چ سانوں بھی صحبت مولا دی نعمت نصیب ہوئے گی۔ یہ وہ لوگ ہے جنہاں دے بارے حضرت غوث پاک نے فرمایا کہ انہاں دے پیروں دی زمین بن جاؤ۔ انہاں دے دیدار نال اللہ یاد آندا ہے، انہاں دی صحبت نال گناہ چڑھدے نے، اندر نورانی ہوندا ہے۔ اور بہت خوش قسمت لوگ جنہاں نوں انہاں سچے علماء مشائخ دی صحبت نصیب ہو گئے۔ انسان نے چاہیے کہ اپنے پیر و مرشد کو ذکر قلبی دی نعمت حاصل کرے، توحیدی نور نسبت اپنے دل چ لقا کروائے تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے، کیونکہ توحیدی نور نسبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تو سینہ ٹو سینہ نے سینے چایا ہوا، اور ذکر قلبی انہاں کو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو سینہ ٹو سینہ آیا ہوا۔ اس واسطے انہاں کو نوری روحانی کنیکشن حاصل کرنا ضروری ہے۔ پھر اپنے پیر و مرشد دی زیر نگرانی انہاں کو توحیدی نور نسبت اپنے اندر القاء کرو، پھر اپنے پیر و مرشد دی زیر نگرانی مسلم ریاض کرو، مجاہدات، مراقبات، اسباق قرب الہی، اسباق ولایت کرو۔ ولایت دا بوا کھلا، نبوت دا بند ہو چکیا، ولایت دا روحانی کمالات دا حصول، کچہری مصطفیٰ جہ حاضری اور آخری کمالات دیدار مولا تے دوام قلبی ذکر و حضور نال ہی یہ نعمت ملنی ہے۔ اس واسطے ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرمایا سے شوق میری لے میں ہے، شوق میری نئے میں ہے، نغمہ اللہ ہو میری رگو پہ میں ہے، نہ چھوڑے دل فغانے صبح گاہی اماں شاید ملے اللہ ہو میں۔ تجھ سے ہے گریباں میرا متی صبح نشور، تجھ سے ہے میرے سینے میں آتش اللہ ہو۔ جن کا عشق صادقہ وہ کب فریاد کرتے ہیں، لبوں پہ مہر خاموشی دلوں میں یاد کرتے ہیں۔ دل مردہ دل نہیں ہے اسے زندہ کر دوبارہ، کہ یہی ہے امتوں کے مرض کہن کا چارہ۔ تو جدوں انسان اللہ ذکر کر دے اللہ سنے طرف ود ہے، بقول شاعر کہ اللہ تیرا نام تو وہ تھا جو بے گنتی لیتے، کیا لطف جو گن گن کے تیرا نام لیا۔ لیکن نفس ہمارا انسان دنیا کی محبت پسند ہے، بقول شاعر کہ دنیا کی چکی یارو وسیع ہیں سارے دانے، تے وارو واری سب نے پسنا کی راجے کی رانے۔ نہ دولت سے، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ اس واسطے سانو چاہیے ذکر قلبی کر دیں، اللہ سونے طرف ودتے رہیے، قرب الہی دے مراتب طے کر دے رہیے، نور ظلمت دے 70,000 پردیاں چو گزر کے اللہ دی بارگاہ تک رسائی حاصل کریے۔ لیکن ایمان دی روح جدو حاصل ہو پھر یہ نعمت حاصل ہونی۔ قرآن کریم جب سنے فرما والذین آمنوا اشد حبا للہ، کہ مسلمان وہ رب سننا جنہوں نے شکر دے ٹوٹ کے بڑی والہانگی وار رفتگی نہ۔ تو قرآن کریم کی رب سنے فرمایا حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم میرے لوگوں انداز دے، اگر تسی اللہ نے محبت کر دیا تو میری اتباع کرو، اللہ سونا توڑے نہ محبت کرے گا، تو پھر اللہ دے ہاں وہ محبت قابل قبول ہوئے گی جڑی اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نور نہ رنگین ہو۔ بغیر اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی کمال کسی بھی طرح دا حاصل نہیں ہو سکتا۔ اس واسطے سانو چاہیے کہ دوام قلبی ذکر و حضور دی نعمت دی قدر کریے۔ حضرت شیخ شہاب الدین سہروردی رحمۃ اللہ علیہ عوارف المعارف دے اندر لکھ دے نے کہ تقوی دے نال خالص ذکر دا وجود وابستہ ہے،
اور اسے تقوی نال ذکر دا دروازہ کھلدا ہے تے بندہ متقی اپنی جوارے اور اعضاء نوں برائیاں تو بچاوندا ہے۔ اس تو بعد وہ فضول اور بیکار گلاں تو گریزا ہوندا ہے۔ اسے عوارف المعارف دے اندر لکھیا کہ شیخ سہل بن عبداللہ تستری رحمت اللہ علیہ فرماندے جی دا کوئی ساں بھی بغیر ذکر تو باہر نکلیا انہیں اپنے حال نو ضائع کرتا اور انہوں دی تباہ حالی دی معمولی اس تباہ حالی دی معمولی نشانی یہ ہے کہ وہ با مقصد گلاں نو چھڑ کے فضول اور لا یعنی گلاں وچ مشغول ہو جائے گا۔ ایک تباسل انوار دے اندر لکھیا ہے کہ خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ والدہ فرماؤندیاں کہ جدوں حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ میرے پیٹ میں سگے تے میں جدوں تہجد دے ویلے اٹھدی اور نماز پڑھدی تے میرے پیٹ دے وچ جنبش ہوندی اور میرے پیٹ جو ذکر دی آواز ہوندی۔ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نور الہدیٰ دے اندر لکھ دے نے کہ اہل محبت دی یہ شناخت ہے کہ ذکر الہی انہاں دے مغز و پوست دے اندر اتر جاندا ہے۔ اسی کتاب جنگے لکھیا کہ جدوں نفس مطمئنہ ہو جاندا ہے تے سر تو پیراں تک سارا وجود ذکر الہی اور توحید تو پر نور ہو جاندا ہے۔ تے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ کلید توحید کلام دے اندر لکھ دے نے کہ فقہ دے مسائل یاد کرن نال دل دے اندروں نفاق قدورت اور سیاہی دور نہیں ہوندی تا وقت ذکر قلبی نہ کیتا جائے۔ اسی کتاب جگہ لکھا کہ شہوت دی اگ روزے نہ، حرص دی تذکرہ موت نہ، حسد دی صفائی قلب نہ، نظر دی ذکر قلبی نہ، غفلت دی ذکر الہی نہ، جہالت دی علم نہ، پیٹ دی حلال کھان نہ، زبان دی قرآنی تلاوت نہ، گناہ دی استغفار نال اور فریدی اگر نکاح حلال نہ دور ہوندی ہے۔ تیسے کتاب جگہ لکھیا کہ اگر یہ دل ذکر تو پورا ہے تو روشن ضمیر انسان ہے، نہیں تو پھر یہ جانور ہے۔ اللہ والے یہ ساری تعلیمات دا خلاصہ ہی ہے کہ سامنے چاہیے کہ ذکر کثیر دی قدر نو سمجھیے۔ قرآن کریم جیسے واسطے رب سنے فرمایا یا ایھا الذین آمنوا ذکر اللہ ذکرا کثیرا، مسلمانوں اللہ سنے دا ذکر رج کے کریا کرو، کثرت نہ، مبالغے دا سیگا، ہر ویلے چلدے پھردے اٹھدے بیٹھدے لیٹے سوندے جاگدے وضو بے وضو ذکر قلبی کردے رہیے، دوام قلبی ذکر و حضور نال ہر نعمت حاصل ہونی ہے۔ آج دی ساری گفتگو دا خلاصہ ہے کہ سانو چاہیے ماسوا اللہ سے کلی قلب نکل کے قرآن و سنت دی روح دے مطابق عمل کریے، قرآن و سنت دی روشنی ویچیے، روحانی سفر کریے اور دوام قلبی ذکر و حضور دے ذریعے ہی اندر پاک کریے، روح قوت پرواز پیدا کریے اور دید مولا دی نعمت حاصل کریے۔ تے اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سنے استا بڑے حقیر پر تقصیر مارے کمزور کامل معجز مسکین انسان ہے۔ اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان و صدقہ سانو توبہ نصوح دی توفیق عطا فرما، ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، اپنی دائمی تجلی حضوری اور دیدار عطا فرما۔ شیطان اور دیاں پجاری افلاطونی قوتاں، مردہ دل دجالیاں، دین و ایمان فروش منافقاں، گمراہ جہنمی فرقیاں، 2 نمبر غیر شرع بابیاں، اللہ رسول نفس شیطان دنیا پر ناواقفاں ساڑھے در موجود ہیں غدار ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ قرآن و سنت دی روح دے مطابق عمل کرنے والا اور قلب تابت اپنی سونی پاک ذات ڈوبا رہنے والا بندہ بنائے۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی سب حوث وما علینا الا